تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توحید رب دی بچاون آلا، نبی دا لخت جگر حسین ہے۔ توحید رب دی بچاون آلا، نبی دا لخت جگر حسین ہے۔ نہ کول کجھ وی بچا کے رکھیا، جلایا ہے گھر دا گھر حسین۔ واہ، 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 واہ۔ چھکی اکبر دے سینے برچھی تے گھوڑے لاشاں تے بھجدے ویکھے۔ واہ۔ میں ایڈے صابر توں صدقے جاواں، ہے کیتا وت وی صبر حسین۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ کہ حسین ابن علی دا رتبہ خدا ودھایا، توں میتھے رنجیں۔ حسین ابن علی دا رتبہ خدا ودھایا، توں میتھے رنجیں۔ صبر دے ہیلک نوں پشت اتے نبی بہایا، توں میتھے رنجیں۔ صبر دے ہیلک نوں پشت اتے نبی بہایا، توں میتھے رنجیں۔ میں دساں کاشف جو عید دے دینہہ، لہہ کے عرشاں توں جنتی جوڑے، حسین دے در تے درزی بن کے فرشتہ آیا، توں میتھے رنجیں۔ بہت خوب، بہت خوب، بہت خوب۔ تے میرے پیر حسین نہ سر کٹویندے تاں توں وی رج لیندوں انسان اے۔ کیا بات۔ میرے پیر حسین نہ سر کٹویندے تاں توں وی رج لیندوں انسان اے۔ بت، لات، منات تے عزیٰ جئے تیری ہوندے وت پہچان اے۔ کیا بات۔ سمجھیا نہیں؟ بت، لات، منات تے عزیٰ جئے تیری ہوندے وت پہچان اے۔ تے جیہڑی اج پیا کاشف سندا ہے، پنج ٹائم دی توں آذان اے، متاں ساری عمراں بھل اچ رہیں، شبیر دا ہے ایہہ احسان۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ متاں ساری عمراں بھل اچ رہیں، شبیر دا ہے ایہہ احسان اے۔ کہ ساری عمراں نال بھرا دے رہی، ادھ حصے دی بھائیوال اے۔ ادھ حصے دی بھائیوال اے۔ وچ کربل دے قربان چا کیتے دوویں عون محمد لال اے۔ تے کاشف خطبے شان دے وچ کر گئی آ قائم مثال اے۔ کوئی اتنا پیار آ زینب نوں میرے پیر حسین دے نال۔ اتنا پیار آ زینب نوں میرے پیر حسین دے نال۔ ہک سوال بھائی رہیا تے ہک جواب۔ کہ میں پچھنا تیدھروں دس مینوں، کربل دی پاک زمین اے۔ کیا بات۔ میں پچھنا تیدھروں دس مینوں، کربل دی پاک زمین اے۔ عجیب جیہے لفظ وچ کہ کٹھی گئی اے تیتھے آل نبی دی، توں خوش ایں یا غمگین ایں؟ کیا بات۔ کٹھی گئی اے تیتھے آل نبی دی، توں خوش ایں یا غمگین ایں؟ ہا اپنے خون اچ کر سٹیا آ تین سادات رنگین اے۔ کیویں اتنے ظلم پچائے ہاں نی، کائی مینوں وی دے تسکین اے۔ کیا بات۔ اگوں جواب سننا ہے کہ میں پہلے ہام ڈراکلی جئی، نالے ہاموں ہک جنگلات اے۔ شاباش، ڈراکلی جئی، کیا بات۔ میں پہلے ہام ڈراکلی جئی۔ واہ، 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 واہ۔ نالے ہاموں ہک جنگلات اے۔ چن چڑھیا جدن محرم دا، میتھے خیمے لائے سادات اے۔ تے کائی پچھ نہیں کاشف دسویں نوں، جو ویکھن میں حالات۔ ہے اتنا علم انہاں دے صدقے پئی جھکدی اج کائنات۔